بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دوستو، میں تہاڈا اپنا بھرا حسن رمیش والا تے اپنے گھر ماشاءاللہ نا، اپنا سٹور اپنا نواں بن گیا سیگا تے ہن اسیں ڈسٹمپر رنگ کران لگے آں تے سامان سارا آیا پیا رنگ دا۔ آہ دیکھو، ایہہ ہیگا جی صوفہ ہوندا وا صفائی واسطے۔ آہ برش آ، بالکل نواں برش، ہن تازہ لیا جیہڑا، بالکل فریش آ۔ ٹھیک ہو گیا نا، بالکل فریش۔ نال رنگ ہیگے آ ڈبے، ٹھیک آ۔ تے ایدھر وی رنگ ای رنگ آ۔ پینٹ کچھ بنیا پیا وا، ٹھیک اے، جیہڑا بھائی نے بنایا وچ ماشاءاللہ۔ تے اللہ خیر کرے۔ اس جگہ تے ڈسٹمپر کرنا ہے نا؟ ہاں۔ اور یاسر بھائی، کی حال اے تیرا؟ ٹھیک ٹھاک آ؟ ہاں جی، ٹھیک ٹھاک جی۔ ڈسٹمپر ہون لگا جی ایہنوں۔ اچھا، ایہہ بھئی ہن کم کس ٹائم شروع کرنا؟ ایہہ جی کرن لگا بس شروع ہونی۔ اچھا۔ تے فیر ایہدی صفائی سفوئی کر کے تے ایہنوں رنگ ماراں گے۔ صحیح۔ ایہدی تیاری ہو جائے گی جناب۔ ایہہ اج ہو جاؤگا کہ ٹائم لگوگا؟ کیونکہ گورنمنٹ وی کہندی اے نا جی، صاف ستھرے سٹور ہونے چاہیدے۔ بالکل۔ ایہہ بھائی صاحب، اج ایہہ کم اپنا مکمل ہوئے گا کہ کل نوں ہوئے گا؟ ہاں جی، نواں ہو رہیا جی، اج ای مکمل ہو جانا جی۔ اج ہو جانا وا؟ اج ای ہو جانا جی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ لے بھئی، ایہہ ہن کر لوے، فیر تہانوں دکھانے آں جدوں شروع ہوگا نا۔ ہاں۔ چلو وی تہانوں دکھاواں گے انشاءاللہ تعالیٰ۔ اک کوٹ مارنا کہ دو کوٹ مارنے بھائی یاسر صاحب؟ ایہہ دو کوٹ مار کے سوہنا کر کے تیار کراں گے۔ صحیح۔ تاکہ فیر صاف ستھری جگہ ہوئے گی تے کوئی گورنمنٹ the we issue نہیں بندا اے۔ ہور جگہ، ہاں، بالکل۔ ویسے وی سارے جنے اپنے سٹور سٹور صاف رکھیا کرو جی۔ ہور سناؤ، طبیعت سناؤ؟ ہاں جی، ٹھیک۔ فٹ فاٹ اے؟ ہاں، بالکل جی، تسیں سناؤ۔ کرم۔ کی کی کم کر لینا توں؟ میں سارے تقریباً رنگ دا کر لیندا تے نال جلیبیاں وی کڈھ لیندا اے۔ تے آہ ڈاکٹر صاحب کر کے ذرا جلیبیاں والی ریڑھی بند کرتی آ۔ اچھا۔ تے ڈاکٹر صاحب نوں رنگ کر کے دینا، کیونکہ اپنے بھائی دی آ تے اپنے چاچو دی۔ چلو بہتر آ۔ باقی ہن شروع ہو جائے، فیر تہانوں دکھاواں گے۔ بعد جدوں کم کر لیں گے نا، فیر اوہ وی دکھاواں گے انشاءاللہ تعالیٰ۔ یاسر صاحب ہن رنگ تیار کرن لگے بھائی؟ کرو تیار۔ لو جی، رنگ تیار ہو گیا جی۔ اچھا، ایہہ کی اے؟ ایہہ پٹرول پایا جی وچ۔ صحیح۔ بھئی ایہہ تیل پاندے ہوندے مٹی دا؟ اوہ وی پے جاندا تے پٹرول وی پے جاندا، مٹی دا تیل وی پے جاندا۔ بہتر کی آ؟ بہتر زیادہ تر تاں مٹی دا تیل ای ہوندا۔ ایہہ تاں پائی دا وی جلدی سکا نہ ہووے پٹرول، کیونکہ پٹرول اڈ جاندا ہونا۔ ہاں ہاں۔ اندر دا کم ہو گیا وا اپنا۔ صحیح۔ جیہڑا آپاں سیدھا دیکھ رہے سیگے۔ تے ہن ایہہ پینٹ کرن لگا دروازے دروزے۔ واہ بھئی واہ۔ کیہڑے آ نکراں نکراں کرنیاں؟ ایہہ جی، ایہہ گرلاں کرنیاں اندر دیاں۔ صحیح۔ چلو اللہ خیر کرے۔ آہ دیکھو جی، آہ بھائی نے گولے گولے پینٹ کر دتے آ تے اندروں وی نا بھائی نے ڈسٹمپر کرتا وا۔ دو کوٹ لگے، اک کوٹ لایا بھائی؟ دو کوٹ لائے، اک کوٹ لایا؟ اچھا، دو کوٹ وی لگ گئے پورے پورے، ہیں۔ دیکھ سکدے او۔ لو جی، پورا جناب صاحب نا۔ ہن بھائی جی، جیہڑا کم کرن لگے آں، اوہ تہانوں دکھانے آں جو۔ اوہ ہن جی گولے پینٹ کرن لگے۔ ہاں، آہ دیکھو جی۔ ہن کی کرن لگا؟ لو جی، آہ ونڈو بھائی ہن لاؤن لگا ونڈو تے۔ آہ ونڈو رنگ ہون لگی ہن۔ لو جی، لال پینٹ اے۔ ہاں، ایہدا ٹاہلی کلر۔ اچھا۔ ایدھر پنڈاں دے وچ ایہنوں ٹاہلی کلر کہندے نیں۔ ٹاہلی کلر۔ ہاں۔ ایہہ وی دو کوٹ ہون گے بھائی؟ اونج جی ڈائریکٹ بناؤنا تے اونج پنڈاں دے وچ ٹاہلی کلر کہہ کے۔ صحیح۔ ایہہ دو کوٹ، اک کوٹ؟ ایہہ اک دے وچ ای کلر ہو جاندے۔ تے دو نہیں ہوندے ویسے؟ دو لگنے۔ بس تسیں اپنی ونڈو نوں آہی کلر لوایا کرو، ٹاہلی کلر۔ اچھا اچھا، صحیح صحیح۔ لو بھئی، یاسر بھائی کہندے وی تسیں وی اپنی ونڈو دا آہی رنگ لوایا کرو۔ ہاں، ٹاہلی کلر۔ صحیح۔ نہ کرو یار، نہ کرو۔ چلو، نہیں۔ ٹک ٹک نہ کرو۔ واہ۔ لو جی، لو جی۔ ایہہ کسے رنگ ہویا کھڑا وا؟ ساریاں الماریاں نا۔ ساریاں الماریاں ایہناں کرنیاں نیں۔ ہاں۔ لو جی، تہانوں دکھان لگا میں الماری۔ آہ جناب صاحب، الماری آئی، نویں کاؤنٹر آیا وا۔ آہ دیکھو جی، نواں کاؤنٹر بنوایا، ٹھیک ہے نا۔ تے آہ نواں کاؤنٹر دیکھ سکدے تسی، ٹھیک ہے نا۔ تہانوں کھول کے دکھانا میں اک گلا جیہا نا۔ ایہہ تسی دیکھ سکدے او چابی، تے ہن ایہنوں میں کھولاں گا۔ ایں کر کے۔ چلو جی، دیکھو جی روشنی، دیکھو کاؤنٹر۔ باہر دیکھ لو، اگے سیگی ہنیرا جیہا سیگا، بتی ہن بالی ہیگی آ۔ تے ایہہ دیکھو تسی، ابراہیم، کیسا کاؤنٹر؟ یہ تو سوہنا۔ سوہنا ہے کہ نہیں؟ ہاں، سوہنا۔ چلو شاباش۔ لو جی، آہ دیکھو، باہرلے پاسے چ ہن ہو رہیا وا۔ ہاں، صحیح ہے۔ ایہہ دیکھو۔ ہاں، صحیح ہے، سب اوکے ہو گیا ہے۔ ہاں۔ ایہہ اج میں کہندا فیر کم ایہہ مک گیا اپنا۔ ہاں جی، ایہہ ہسپتال والا کم سی، اک دن دا ہی آ۔ نہیں، اوہ گل سن، ایہہ کر کے تے اوہ وی کرنا، انسٹالمنٹ کرنے کے بعد ایہہ کرنا۔ اوہ جی، جدوں اگلا آرڈر آ گیا تے فیر اوہ وی کر دواں گے۔ نہیں، ہن تاں توں آہ کرنی آ، الماری کرنی آ، بس کم ہو گیا نا فیر۔ ہاں جی، اوہدے سلیکشن ہو رہی ہے نا جی ہسپتال دی۔ تے ٹیم آنی آ، اوہناں نے چیک کرنا آ کے۔ ہاں۔ تے جدوں ٹیم آ گئی، اوہناں نے فیر اوکے آ۔ ہاں، تے فیر باقی دی وی جیہڑی ہے بلڈنگ ساری رنگ ہو جائے گی۔ بن جانی ہے بالکل۔ سوہنا ہسپتال بنے گا جی، ہاں۔ تے صحیح۔ ہسپتال دا نام وی میرا خیال راوی ہسپتال ہے۔ ہاں، راوی۔ راوی ہسپتال۔ ہاں۔ تے ناں تاں آندا آ نا یار، توں ناں تاں یاد کر لیا۔ ڈاکٹر نواز صاحب بڑے سمجھدار۔ رکھ دے، رکھ دے یار، رکھ دے۔ تے ڈاکٹر نواز صاحب بڑے سمجھدار ڈاکٹر۔ ایویں ہی آ۔ تے ساڈے تاں فیملی ڈاکٹر آ جی، اسی طرح۔ صحیح۔ چلو۔ ہاں۔ اگر جے شیشہ پیا، شیشہ لگ بناؤ۔ شیشہ لگ جائے گا۔ نہ کر یار، نہ کر۔ لو جی، الماری ہوندی پئی آ۔ چلو ویسے ہوندی، میں تہانوں دکھانے آں دوبارہ فیر۔ ماشاءاللہ بھائی یاسر نے تاں سارا کم مکا تا ہے، تھلے والا تاں مک نہیں گیا۔ واہ، ہو گیا جی، رہ گیا۔ ہاں۔ لو جی، تھلے والا یاسر، اوپر پر رہ گئے دو منٹ بس کلیاں۔ اوپر رہ گئے بس 2 منٹ رہ گئے اوپر۔ دو رہ گئے جناب، دو۔ چلو۔ واہ۔ ایہہ دو کوٹ کرنے آ؟ ایہہ جی، جے بچ گیا تے فیر دو لا دواں گے، نہیں تاں اک دے وچ ہی کور ہو رہیا۔ ہاں۔ نہیں، جیہڑا رنگ بچ گیا، اوہنوں کی کراں گے فیر؟ اوہ جیہڑا بچ گیا، اوہ فیر کتے ہور جگہ لا دواں گے۔ نہیں جی، ایہہ پیا رہوے تے فیر خراب نہیں ہوگا؟ نہیں، ایہہ خراب نہیں ہوندا، ایہدا ڈھکن بند ہووے، بھاویں 2 سال کتے آ جائے۔ ڈھکن بند ہونا ضروری آ۔ صحیح۔ تے جناب ایہہ حسن صاحب، ایہناں نوں لائک we ہن نا تے بہت اچھے ہے۔ ایہہ جے رنگ بچیا نا، ایہنوں کتے ہور لانے آں آپاں۔ ہاں جی۔ لا لواں گے۔ بھائی جان، اتنی لائٹاں چل گئیاں۔ ٹھیک ہے نا۔ نہیں، حسن بھائی آ جی، بس شوق ہے نا، لائک کریا کرو اور صحیح ہے، صحیح ہے۔ ایہہ کوئی نہیں بھکھ ہے وی پیسے آن گے تے یہ آئے گا، وہ آئے گا۔ ہاں۔ ایہناں نوں ویسے ہی حسن بھائی ہوراں نوں شوق ہیگا ویڈیو بنان دا۔ ہاں۔ ویسے وی صحیح ہے۔ ماڑے بندے دا بہت احساس کردے۔ بالکل۔ اچھا، ایتھے نا ماڑا لا دئیے، ایتھے وچلے پاسے۔ ہاں جی۔ ایتھے ماڑی وچلے گھر وچ کر کے، آہ وچ کر کے ایتھے۔ اوہ لا لاں گے۔ تے ایہناں نوں دیکھیا کرو، ایہناں نوں لائک we کریا کرو، ایہناں نے پنڈ تھاں والیاں چیزاں دسنیاں۔ ہاں، بالکل۔ اور ایہناں نے کیہڑا جی اوہ کوئی سٹار بننا ہے یا ایتھے رکھ کے، ہاں۔ ماشاءاللہ ہسپتال بہت ٹاپ the تیار ہو رہیا۔ ہاں، ماشاءاللہ، بالکل۔ ایہناں دے اپنے کافی مریض ہیگے آ۔ لے بئی، ایہہ تاں اوکے ہو گیا، ایدھروں ہی بن گئی اے۔ اوہ ایدھروں وی ماشاءاللہ ایہہ ہوئی کھڑی آ پوری۔ ایہہ نبیڑ کے ہن۔ اچھا، ہن توں اپر جانا وا؟ صحیح۔ آہ لائٹاں لوٹاں بند کرو۔ اوئے ابو بکر، اپر جا۔ اوہناں نال اتے وگ جا، جا۔ اوہناں نال اتے وگ جا، جا۔ لو دوستو۔ چلو جی۔ تھلے والا کم مکمل ہویا، اللہ خیر کرے۔ ہاں، چاہ تے پوانے آں۔ ادھا کپ چاہ دا وی پیواں گے جناب۔ ٹھیک ہو گیا۔ جیہڑا پٹرول مٹی دا تیل آ نا، ایہہ چڑھ جاندا بندے دے دماغ نوں۔ ٹھیک ہو گیا۔ گرمی دے وچ بہت۔ چاہ تے، ہاں، چاہ تے میں دینا، نہ کر بھیا، بند کر۔ آ جا، چاہ تے دینے آں۔ لو جی۔ آہ والی رنگ ہو گئی آ، پرلی وی رنگ ہو گئی آ۔ چلو ہن اپر چلا جا توں سکون نال۔ ہاں، ٹھیک ہو گیا۔ ہن اپر جانا بس۔ اچھا، تے کھانسی جیہی مینوں وی ہوندی پئی اے واقعی نا یار۔ میں کھانسی جیہی مینوں وی ہون ڈئی ہلکی ہلکی۔ گرمی چ بہتا تیل چڑھدا نا تیل۔ صحیح۔ پہنچ فیر اتے میں تے نا۔ آ جا موٹو، ٹھنڈا بنا موٹو۔ چل ٹر اپر چل، میں چاہ لے آواں۔ چل، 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 چل۔ لو جی، لو جی۔ اندر والا کریے، فیر باہر ذرا دھپ ختم ہو جائے گی نا۔ ہاں، ہاں۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں۔ صحیح نہیں۔ ایویں۔ جا، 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 کونڈی کھول، جا جلدی، جا، جا۔ آ جا، کونڈی کھول۔ ہاں۔ جا، تھلے جا۔ جا۔ ہاں۔ گرمی دے وچ بہتا چڑھدا وا پینٹ، گرمی۔ صحیح۔ مٹی دا تیل جیہڑا دماغ نوں چڑھدا۔ عین مزہ، عین مزہ۔ عین ایتھے، ہاں۔ پٹرول چڑھدا وا، ایہہ جیہڑے گھر والے ہوندے نا، اوہناں نوں وی چڑھ جاندا اے۔ الٹیاں آن لگ جاندیاں تے۔ صحیح، صحیح۔ پینٹ ایویں نہیں ہوندا۔ چاہ دینا تینوں میں چلنی جا کے۔ ہاں، ہن چاہ پیواں گے تے سر دی درد ختم ہوئی۔ بے فکر ہو جا۔ ہاں۔ سر پیڑ ہون ڈئی آ؟ سر پیڑ ہو رہی اے، چاہ نہیں ختم ہووے گی۔ میں چاہ تینوں دینا، چاہ دی کیہڑی گل اے کیتی توں؟ چاہ بڑی یار۔ اوہ جا رنگ جی بچی آ۔ بچی تے کوئی نہیں ہیگی لگی ہوئی اجے۔ او یار، ایدھی توں کھول آ کے، ایدھی توں کھول کنڈی آ کے، جا۔ اج موسم وی ساڈا آلودگی جیہا کر لیا وا۔ بالکل۔ تے آلودگی جیہی موسم دی ہوئی ہوئی آ۔ تے کل نوں ساڈے بارش وی آ جی رحمے شاہ دے وچ۔ اللہ خیر کرے، کل مینہ پینا؟ کل مینہ پے گیا، کیہا ہویا جی موسم والیاں نے۔ اچھا۔ ہاں جی، بالکل۔ اج آلودگی بدل ہویا اے۔ چلو ٹھیک ہو گیا۔ اچھا، آہ وی رنگ کرنا بھئی، آہ گرل جی۔ ایہہ کوئی بچ گیا تے گرلاں مار لواں گے، ویسے زنگار لگدی پئی اے۔ میں پچھدا ابو نوں، ہیں۔ لو جی، ہن آہ کرنا پینا اے۔ ہاں جی، ہن آہ کراں گے۔ ایہہ توں کر، میں پچھدا، ٹھیک اے نا؟ ہاں۔ لو جی، ہن آہ رنگ ہون لگی آ، فیر بس اوہ باہرلی وی رنگ ہونی آ۔ اللہ خیر کرے۔ ہن بس شروع کرن لگا۔ ہن چھٹی کرن لگے جی، ہن جا کے ذرا سبزی سبزی لینی آ تے بچیاں دے ذرا دیکھیے بچے کی کر، اچھا، کی نہیں کر رہے ہیں۔ اج کی کی منگوایا ہن اس ٹائم؟ ہن ڈاکٹر صاحب، تہاڈے کولوں اجازت لواں گے۔ اچھا، تے اوہ مک گئی گرل گرل؟ ونڈو ساریاں ہو گئیاں۔ آہ ونڈو وی ہو گئی آ۔ ہاں۔ تے پرلی ونڈو وی ہو گئی آ۔ ہاں جی، صبح والیاں گرلاں کراں گے جی، واٹر ہور لے۔ بس۔ ہاں۔ فیر ختم کم۔ ہاں۔ اس کے ٹائم لگنا اینا۔ فیر سنیا تہاڈی شادی اے، تہاڈی شادی تے رنگ کراں گے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، ڈاکٹر صاحب دی شادی وی آ نا جی، حسن رحمے شاہ والے دی، تے اوہ فیر اوہ وی رنگ میں ہی کرنا۔ ٹھیک۔ ٹھیک ہو گیا۔ نہیں، ہن جیہڑیاں کرنے رنگ، بس ایہہ ہن کل ایہی کم کرنا بس۔ ہاں جی، کل نوں اگلے ہی رنگ کرنے نا جی۔ اوہ تے تھوڑا ٹائم لگنا اے نا۔ ہاں جی، تھوڑا ہی لگو گا، تقریباً لگ جاؤ گی 2-2.5 گھنٹے۔ ہاں، ٹھیک ہو گیا۔ باقی ایہہ سارا ہو گیا وا۔ ہو گیا وا۔ اسٹال تے تیار کر دتی۔ ہن توں گھر چلیا جا، ہیں؟ ہاں جی، ہن میں ذرا اپنا ٹھیک ہو گیا۔ لو جناب صاحب، ایہنوں لگے جناب صاحب، آہ ہیگے جی بھائی یاسر صاحب جی۔ جناب صاحب جلیبیاں دا کم وی کردے آ، سموسیاں دا کم وی کردے آ، جے کم کول نال بہہ کے رنگ دا کم وی کردے آ۔ ہاں۔ رنگ دا کم پہلے کردے آ۔ ہاں، پہلے رنگ دا وی کردا سی۔ کدوں وی کردا ہوندا۔ ہاں، ہن وی کردا۔ ٹھیک اے نا؟ ایہہ وی اگر ڈاکٹر صاحب نوں اپنے کلے کلے بھائی آ، تے فیر ایہناں کر کے ایہہ کرنا پیا جناب، ریڑھی بند کرنی پئی۔ ہاں، ٹھیک ہو گیا، چنگا۔ ہاں۔ اوکے۔ ٹھیک اے۔